السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا بلال حیدر۔ ساڈے چاچا جی عثمان صاحب چلے نیں عمرے تے، ایہناں لئی اک شعر بول رہیا کہ یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے، جتھے جھاڑو دین فرشتے، او سوہنا شہر وکھا دے۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تے جے کرم کماویں، ایہنوں یار دی دید کرا دے۔ لو چاچا جی، تساں ساڈے لئی وی جا کے اوتھے دعا کرنی۔ دعا کراں گے انشاءاللہ۔ کہ سانوں وی سوہنا فیر اک دفعہ بلائے۔ اللہ ہر اک بلائے جی۔ اللہ پاک ہر کسے نوں۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تے جے کرم کماویں، ایہنوں یار دی دید کرا دے۔